بسم اللہ الرحمن الرحیم۔ کوک پاکستان کوک دی اج دی پنجابی بیٹھک دا سرنامہ حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ، پنجاب تے پنجابی۔ اج دی اس بیٹھک وچ اسی حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دا جیہڑا پنجاب نال تعلق ہے تے پنجابی نال تعلق ہے، اس بارے گل کراں گے۔ سب توں پہلے اسی حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دے عہد دا اک جائزہ لینے آں۔ آپ دی پیدائش 1845 وچ ہوئی تے وفات 1901 وچ۔ پنجاب آپ دا آبائی وطن ہے تے پنجابی آپ دی مادری زبان۔ آپ چاچڑاں شریف بہاولپور وچ پیدا ہوئے، جد کہ آپ دا مزار کوٹ مٹھن راجن پور وچ ہے۔ پنجابی، راجن پور تے چاچڑاں شریف وچ بولی جاندی سی، اودوں وی تے اج وی۔ حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دا پنجابی نال بہوں گوڑھا تعلق ہے تے آپ دی حیاتی توں تے آپ دے ملفوظات توں تے آپ دی شاعری توں پنجاب، پنجابی تے پنجابیت بارے بھرواں مواد ملدا ہے۔ سب توں پہلی گل ایہہ وے جی کہ خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دا ناں پنجابی زبان دے صوفی شاعر، موڈھی صوفی شاعر حضرت شیخ الاسلام بابا فرید الدین شکر گنج رحمۃ اللہ علیہ دے حوالے نال رکھیا گیا، غلام فرید۔ حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دے کلام وچ تھاں تھاں لفظ پنجاب دا ذکر ملدا ہے۔ اس توں پہلاں کہ اسی خواجہ صاحب دے اشعار پیش کریے، ایہہ گل میں ضروری سمجھنا کہ اس بارے چ دس پانی ضروری ہے کہ لفظ پنجابی جیہڑا ہے، ایہدا ویروا لینا ضروری ہے کہ ایہہ کی ہے۔ لفظ پنجابی پنجاب توں نکلیا ہے۔ پنجاب اک جغرافیائی ناں ہے جیہڑا پنج دریاواں دے نال بلانگ کردا ہے، ستلج، بیاس، راوی، چناب، جہلم۔ ایہہ جیہڑی دھرتی ہے، جیہڑی ست دریاواں دی سرزمین اخواندی رہی، ایہدا سفر ہپت ہندو، سپت سندھو، یعنی ست دریا کیہڑے سن؟ ستلج، بیاس، راوی، چناب، جہلم، سندھ تے دریائے ہاکڑا۔ ویلے دے نال نال دھرتی دے ناں بدلدے رہے۔ ہن جیہڑا ناں اس دھرتی دا وے، اوہ سپت سندھو توں اور ہپت ہندو توں اج کل ایہہ لفظ پنجاب بولیا جاندا ہے۔ پنجابی توں پنجاب نہیں نکلیا، سگوں پنجاب توں پنجابی لفظ نکلیا ہے۔ اس لئی سب توں پہلاں اس کنسیپٹ نوں، اس نظریے نوں سانوں سمجھنا بہت ضروری ہے کہ لفظ پنجابی پنجاب توں نکلیا ہے۔ لفظ پنجاب پنجابی توں ہرگز نہیں نکلیا اور ایہہ اک جغرافیائی ناں ہے۔ تے اس توں ہی ایتھے جیہڑی دھرتی تے جیہڑی زبان بولی جا رہی سی، جس دے نمائندہ حضرت خواجہ غلام فرید وی نیں، یعنی پنجابی زبان، اس دا ناں پے گیا کہ پنجابی۔ ہن اسی اوہ اشعار پیش کرنے آں جیہڑے خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ نے لفظ پنجاب دے حوالے نال بیان کیتے نیں۔ آپ دے کلام وچ تھاں تھاں لفظ پنجاب ملدا ہے۔ لفظ پنجاب دا تذکرہ پنجابی دے ہور شاعراں چ وی ملدا ہے۔ بہت سارے شاعراں نے لفظ پنجاب استعمال کیتا، جیویں کہ آزاد کشمیر کھڑی شریف میرپور آزاد کشمیر توں تعلق رکھن والے حضرت میاں محمد بخش رحمۃ اللہ علیہ نے وی لفظ پنجاب استعمال ورتیا۔ آپ فرماندے نیں، ڈٹھے کئی ملک اندر جاگ تے خواب، نہ ڈٹھیا مثل حسن آباد پنجاب۔ عجب پنجاب ہر ملکوں نیاری، بہشتاں وچ ہے حوراں نوں وی پیاری۔ خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دے ہم عصر صوفی شاعر سن حضرت میاں محمد بخش عارف کھڑی شریف، رومیِ کشمیر۔ چونکہ پنجاب دی جیہڑی دھرتی اے، اک پاسے ملتان، بہاولپور، بہاولنگر، رحیم یار خان، صادق آباد توں لے کے اس دا کھلار جیہڑا سی کشمیر تک سی۔ جموں کشمیر دے وچ وی پنجابی اوہناں دی سب توں وڈی زبان اے۔ پاکستان دی وی 80% آبادی پنجابی بولدی اے تے آزاد کشمیر دی 95-96% آبادی پنجابی بولدی اے۔ تے اس توں اڈ ہور صوفی شاعراں نے وی لفظ پنجاب استعمال کیتا، لفظ پنجابی استعمال کیتا۔ جیویں کہ ساڈے کول اک مثال حضرت مولوی غلام رسول عالم پوری دی اے، رحمۃ اللہ علیہ دی۔ اوہناں دا تعلق ہوشیارپور توں سی۔ اوہناں نے وی لفظ پنجابی ورتیا اور اوہناں نے بڑے سوہنے انداز دے اندر ایہنوں استعمال کیتا۔ جیویں کہ اوہ لکھدے نیں اپنی اک کتاب دے وچ، ایہہ قواعد چند ضروری کارن مومن بھائیاں، ایہہ قواعد چند ضروری کارن، ایہہ قواعد چند ضروری کارن مومن بھائیاں، میں پنجابی بولی اندر بیتاں صاف بنائیاں، میں پنجابی بولی اندر بیتاں صاف بنائیاں، یعنی کہ میں پنجابی زبان دے اندر شاعری کیتی۔ حضرت مولوی غلام رسول عالم پوری دا زمانہ 1849 توں لے کے 1892 تک اے۔ انج حضرت مولوی غلام رسول عالم پوری، جنہاں دی شہرت مشہور اوہناں دے قصے احسن القصص، یعنی قصہ یوسف زلیخا دے حوالے نال اے، بڑا مشہور قصہ اے۔ اوہدے وچ آپ نے پنجابی لفظ ورتیا تے آپ نے نمائندگی کیتی۔ اس طرح ہی ہور شاعراں نے وی لفظ پنجاب تے پنجابی ورتیا۔ اور سانوں ایہہ چیز سمجھنی چاہیدی اے کہ پنجاب دا علاقہ شروع توں ہی اک الگ ملک دی حیثیت نال جانیا جاندا سی، اور جیہدے وچ ہن تقریباً ساڈا سارا پاکستان آ جاندا اے۔ ایہی وجہ اے کہ مولوی محمد سلیمان، جیہڑے چکوال توں بیلانگ کردے ہن، 1899 دے وچ اوہناں نے وی جدوں لفظ پنجابی دا تذکرہ کیتا تاں اوہناں کہیا، پشاور تھیں جمنا تائیں، چمبا تھیں تاں ڈیرا، بولن سمجھن لوک پنجابی، سچا سخن اے میرا۔ یعنی اوہناں نے چکوال دے وچ بہہ کے پنجابی زبان دے حوالے نال گل کیتی 1899 دے وچ۔ تے اوہناں نے دسیا کہ پنجابی دا تے پنجاب دا کھلار کی اے۔ اوہناں پشاور دا ذکر کیتا، گنگا جمنا دا ذکر کیتا، پشاور تھیں جمنا تائیں۔ ایہہ اوہناں تذکرہ کر کے دسیا اے کہ ایتھے ایتھے پنجابی بولی جاندی اے۔ چمبا تھیں تاں ڈیرا، بولن سمجھن لوک پنجابی، سچا سخن میرا۔ اج وی ایہی صورتحال اے، ڈیرہ اسماعیل خان دے اندر پنجابی بولی جا رہی اے، سکھر دے اندر پنجابی بولی جا رہی اے، خیرپور دے اندر پنجابی بولی جا رہی اے اور خیرپور دے اندر پنجابی زبان دے مہان صوفی شاعر حضرت سچل سرمست دا مزار اے، آپ دا کلام وی ملدا اے۔ ہن اسی گل کراں گے کہ ہند تے پنجاب دے حوالے نال، کیونکہ زمانہ قدیم دے اندر ہند تے پنجاب نوں دو الگ ملک دے حوالے نال ذکر ملدا اے۔ جس طرح کہ ہیر دے اندر پیر وارث شاہ ہوری لکھدے نیں کہ نادر شاہ توں ہند پنجاب تھڑکے، نادر شاہ توں ہند پنجاب تھڑکے، میرے باب دا تد بونچال کیتوئی۔ یعنی رانجھے نے ہیر نوں ایہہ گل آکھی کہ توں میرے نال اوہ سلوک کیتا اے جیہڑا نادر شاہ نے ہند پنجاب نال کیتا۔ تے ہند پنجاب وچ جدوں نادر شاہ آیا تے ہند تے پنجاب دا وکھو وکھ تذکرہ کر رہے نیں پیر وارث شاہ ہوری اور دس رہے نیں کہ ہند تے پنجاب دو وکھرے ملک، دو وکھرے علاقے نیں۔ وارث شاہ صاحب فرما رہے نیں کہ نادر شاہ توں ہند پنجاب تھڑکے، یعنی نادر شاہ نے اینا ظلم کیتا کہ ہند پنجاب تھرتھلی آ گئی، ایتھے زلزلہ آ گیا، ایتھے بھوچال آ گیا اور اس بھوچال دے نال ایتھوں دی دھرتی کمب گئی۔ ایہہ پیر وارث شاہ ہوراں نے ذکر کیتا۔ انج ہی حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ نے وی چاچڑاں شریف وچ بیٹھ کے، کوٹ مٹھن وچ بہہ کے ہند پنجاب دا تذکرہ کیتا، جیویں کہ آپ لکھدے نیں، جگ فقیر کیتا، جگ فقیر چا کیتا عشق وادی، رلاں جنگل بر وچ، سوز جگر وچ، ہندوستان پنجاب وی سارا کوچا، ہندوستان پنجاب وی سارا کوچا، گلی شہر وچ، سوز جگر وچ۔ دیکھو، اوہ کہہ رہے نیں کہ ہندوستان پنجاب وی سارا کوچا، یعنی ہند پنجاب دا ذکر کر رہے نیں، جس طرح کہ پیر وارث شاہ ہوراں نے ہند پنجاب دا تذکرہ کیتا۔ ایہہ پنجاب دا اک حوالہ اے جیہڑا ہند تے پنجاب دے حوالے نال اے، دو وکھو وکھ ملکاں دا ذکر اے، دو وکھو وکھ دھرتیاں دا ذکر اے۔ ہن اسی پنجاب دا تذکرہ اک ہور حوالے نال کراں گے۔ حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ جدوں عرب شریف گئے تے حج کیتا، تے حج توں بعد جدوں واپس آؤن لگے تے آپ نے فرمایا، ہے عرب شریف صدائی، ہے عرب شریف صدائی، بو سندھ پنجاب دی آئی، بو سندھ پنجاب دی آئی۔ یعنی آپ فرما رہے نیں، ہن مینوں سندھ پنجاب دی یاد آؤنی شروع ہو گئی، میں واپس جان لگا مکہ شریف توں، عرب دی پیاری دھرتی توں، مدینہ شریف توں واپسی ہو رہی اے۔ تے اوہ ذکر کر رہے نیں ہند پنجاب دا، سندھ پنجاب دا۔ اک ہور شعر وچ آپ فرماندے نیں، اپنے سلسلہ چشتیہ دے بڑی وڈی مشہور شخصیت جنہاں دا تعلق جنوبی پنجاب نال سی، یعنی چشتیاں بہاول نگر توں اوہناں دا تعلق سی، اوہناں دا ناں اے حضرت خواجہ نور محمد مہاروی رحمۃ اللہ علیہ۔ تے اوہ چونکہ حضرت خواجہ غلام فرید دا جیہڑا چشتیہ سلسلے دی شاخ اے، اوہدے وچ اوہ بہت وڈے بزرگ نیں۔ اوہناں دا تذکرہ کردیاں حضرت خواجہ غلام فرید بڑی محبت اور احترام دے نال فرماندے نیں، ساڈا دوست دلیں دا نور محمد خواجہ، ساڈا دوست دلیں دا نور محمد خواجہ، ڈولا یار چہیندا نور محمد خواجہ۔ عرب وی تیڈی، عجم وی تیڈی، سندھ پنجاب دا راجہ۔ یعنی دوبارہ پنجاب لفظ دا ذکر آ رہیا اے۔ سندھ پنجاب دا راجہ، عرب وی تیڈی، عجم وی تیڈی، سندھ پنجاب دا راجہ۔ اک ہور تھاں آپ فرماندے نیں، قبلہ خواجہ نور محمد صاحب، شہر مہاراں، ہند سندھ پنجاب دے وچ چا کیتو فیض ہزاراں۔ ہند سندھ پنجاب دے وچ چا کیتو فیض ہزاراں۔ میں ایتھے ذکر کرنا چاہواں گا، چونکہ خواجہ نور محمد مہاروی دے حوالے نال حضور خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ ذکر کر رہے نیں۔ حضرت خواجہ نور محمد مہاروی رحمۃ اللہ علیہ دا تعلق ساؤتھ پنجاب نال اے۔ آپ دا مزار وی اوتھے چشتیاں چ اے۔ تے آپ دی بڑی مانتا اے چشتیہ سلسلے دے حوالے نال، بالخصوص تے بالعموم ساری لوکائی آپ دا ادب احترام کردی اے، آپ کول فیض اج وی حاصل کر رہی اے۔ تے جدوں لفظ پنجاب یا پنجابی دی اسی گل کر رہے آں، پنجاب دا چاہے کیہڑا وی علاقہ ہوئے، شمالی پنجاب ہوئے، وسطی پنجاب ہوئے، جنوبی پنجاب ہوئے، یعنی ملتان دا علاقہ ہوئے، بہاولپور دا علاقہ ہوئے، بہاول نگر دا علاقہ ہوئے، یعنی ساؤتھ پنجاب توں لے کے شمالی پنجاب، پنڈی دا علاقہ ہوئے، چکوال، جہلم، گوجرانوالہ، سیالکوٹ، لاہور، وسطی پنجاب، امرتسر، ہوشیارپور، ہر علاقے دے وچ پنجاب تے پنجابی ایہہ پہچان سی ایتھوں دے واسیاں دی۔ ایہی وجہ اے کہ خواجہ نور محمد مہاروی جدوں ساؤتھ پنجاب توں اٹھ کے تعلیم حاصل کرن لئی دلی جاندے نیں تے آپ دے مرشد خواجہ فخر جہاں دہلوی رحمۃ اللہ علیہ نے آپ دے بارے چ اک مشہور شعر آکھیا۔ جدوں آپ دی تعلیم مکمل ہو گئی تے مریداں دے سامنے دیگر مریدین وی موجود سن تے آپ نے فرمایا، تن مٹکا من شیرنا سرت بلوون ہار، مکھن پنجابی لے گیا چھاچھ پیو سنسار، مکھن پنجابی لے گیا چھاچھ پیو سنسار۔ یعنی خواجہ نور محمد مہاروی نوں اوہناں دے مرشد پنجابی لفظ نال مخاطب کر کے کہہ رہے نیں کہ ایہہ بہت قابل میرا مرید اے، مکھن پنجابی لے گیا، یعنی اوہنے جوہر حاصل کیتا اے روحانیت دا، اور مکھن دے نال تشبیہ دیندیاں فرمایا، مکھن پنجابی لے گیا چھاچھ پیو سنسار۔ یعنی ہندی زبان دا اک شعر آکھیا جیہڑا میں تہاڈے سامنے ہن پیش کیتا اے۔ تو جی ہن تک اسی گل کیتی اے لفظ پنجاب دے حوالے نال، ہند پنجاب دی ذکر ہو گیا۔ ہن اسی خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دے حوالے نال ذکر کراں گے کہ اوہناں لفظ پنجابی نوں کنج ورتیا۔ ایہہ گل واضح ہو گئی کہ پنجابی لفظ پنجاب توں نکلیا۔ پنجاب اک جغرافیائی نام اے اور ایہہ جغرافیائی ناں سپت سندھو توں لے کے اج پنجاب تک پہنچ گیا۔ ارتقائی منازل طے کردیاں اج اس دھرتی دا ناں سپت سندھو دی تھاں پنجاب اے۔ ایہہ دھرتی ست دریاواں دی اے، ایہدے وچ ست دریا وگدے نیں تے پنجند دے مقام تے جدوں پنج دریا آ کے اک وڈے دریا چ ڈگدے نیں تے اس دے حوالے نال اس نوں پنجاب آکھیا جاندا اے اج، اس لئی اس دھرتی دا ناں پنجاب اے۔ حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دا پنجابی نال کی تعلق اے؟ آپ دی پیدائش دے ویلے توں لے کے ہی ایہہ تعلق واضح ہو جاندا اے۔ آپ دے ملفوظات جیہڑے مولوی رکن الدین رحمۃ اللہ علیہ نے منظم کیتے، جیہڑے آپ دی مجلس وچ بیٹھدے ہن، مقابیس المجالس آپ دے ملفوظات دے حوالے نال لکھی گئی بڑی ہی مستند کتاب اے، کیونکہ آپ دے چہیتے مرید نے لکھی۔ اوہدے وچ اک واقعہ ملدا اے حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دے حوالے نال کہ کس طرح پنجابی زبان دا اک فقرہ، جدوں خواجہ صاحب دی عمر تقریباً 3.5 سال ہوئی تے رسم بسم اللہ ادا کرن لئی آپ نوں لیاندا گیا۔ آپ دے والد خواجہ خدا بخش رحمۃ اللہ علیہ نے اپنے چھوٹے بھائی خواجہ تاج محمود، جیہڑے کہ خواجہ غلام فرید دے چچا نیں، اوہناں نوں آکھیا کہ تسی رسم بسم اللہ ادا کرو۔ چنانچہ اوہ خواجہ صاحب چھوٹے جیہے بچے سن، 3.5 سال دے، تے اوہناں نوں فرمایا، "آکھ غلام فرید الف"، یعنی تسیں الف بولو۔ خواجہ صاحب نوں کہن لگے کہ غلام فرید الف بول۔ تے خواجہ صاحب نے کلا الف بولن دی بجائے پورا فقرہ پنجابی دا ادا کیتا، "آکھ غلام فرید الف"۔ خواجہ تاج محمود صاحب نے دوسری دفعہ، تیسری دفعہ فیر فرمایا کہ "آکھ غلام فرید الف، آکھ غلام فرید الف"۔ مگر خواجہ صاحب کلا الف دی بجائے پورا فقرہ ہی بولدے رہے، "آکھ غلام فرید الف، آکھ غلام فرید الف"۔ ایہہ فقرہ ایڈا موزوں سی، ایڈا مناسب سی کہ اوتھے موجود سارے حاضرین دے اتے وجد دی اک کیفیت طاری ہو گئی۔ اس نوں ویکھدیاں ہویاں خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دے والد گرامی خواجہ خدا بخش رحمۃ اللہ علیہ نے قوالاں نوں حکم دتا کہ ایہہ بڑا موزوں فقرہ اے، شاعری دے حوالے نال وی اور ادائیگی دے حوالے نال وی، اس لئی تسیں پوری سر تے لے دے وچ ایہنوں پڑھو۔ چنانچہ قوالاں نے ایہدے اتے قوالی پڑھی، "آکھ غلام فرید الف، آکھ غلام فرید الف"۔ تے انج پنجابی زبان دا پہلا موزوں فقرہ جیہڑا سامعین دے سامنے خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ نے پیش کیتا اور اوہدے اتے قوالی پیش کیتی گئی، آپ دے ملفوظات دا حصہ اے۔ ایہہ ثابت ہوندا اے کہ حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دا شروع توں ہی پنجابی زبان نال اک بڑا گوڑھا تعلق اے۔ اس توں علاوہ آپ نے اپنے ملفوظات دے وچ پنجابی زبان دے بہت سارے صوفی شعراء دا ذکر کیتا اے، جس طرح کہ مقابیس المجالس دے صفحہ 10 دے حوالے نال آیا اے کہ آپ نے پنجابی زبان دے نامور صوفی شاعر بابا بلھے شاہ رحمۃ اللہ علیہ تے اوہناں دے مرشد شاہ عنایت قادری دا ذکر کیتا اے تے قصور شہر دا وی ذکر کیتا اے۔ اگر ویکھیا جائے تے پنجابی زبان دے اندر کافی اک ایسی صنف سخن اے جیہدی پچھان شاہ حسین لاہوری وی نیں، بابا بلھے شاہ وی نیں تے 1901 دے وچ حضرت خواجہ غلام فرید وی نیں۔ تے اس لئی خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ پنجابی زبان دے ایہناں شاعراں دا تذکرہ کردے نیں۔ اس توں علاوہ آپ دے ملفوظات دے وچ حضرت سچل سرمست دا ذکر وی ملدا اے رحمۃ اللہ علیہ۔ انج آپ نے پنجابی شاعراں دا تذکرہ فرمایا۔ آپ دا معمول سی کہ آپ اپنے مریدین نوں پنجابی دے قواعد و ضوابط سمجھاندے کردے ہن، جس طرح کہ آپ نے کئی دفعہ پنجابی دے رسم الخط شاہ مکھی توں اڈ، شاہ مکھی اک رسم الخط اے جیہنوں فارسی رسم الخط وی کہیا جاندا اے۔ آپ شاہ مکھی توں علاوہ گرمکھی دے وی ماہر سن، اس لئی آپ نے اپنے مریدین نوں گرمکھی دے اسرار و رموز دسے۔ اس توں علاوہ آپ نے کئی دفعہ آپ دی زبان مبارک توں لفظ پنجابی ادا ہویا، جیویں کہ مقابیس المجالس دے وچ آؤندا اے کہ اک دفعہ آپ اک اونٹ دا تذکرہ کر رہے سن تے آپ نے فرمایا، ایہہ اردو ترجمہ میں پیش کراں گا، مقابیس المجالس دی جیہڑی فارسی وچ لکھی گئی کتاب اے، اوہدا اردو ترجمہ اے وے۔ لیکن اس اونٹ کا ڈھانچہ جسے پنجابی زبان میں کرنگ کہتے ہیں چلنے لگا۔ نہیں، خواجہ صاحب نے فرمایا دوران گفتگو، لیکن اس اونٹ کا ڈھانچہ جسے پنجابی زبان میں کرنگ کہتے ہیں چلنے لگا۔ اس توں علاوہ حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ نے اک ہور واری فرمایا، حضرت اقدس نے فرمایا، مقابیس المجالس دے صفحہ 866 دے وچ آؤندا اے، تقریباً 866۔ حضرت اقدس نے فرمایا کہ کعبہ کو تباہ کرنے والے شخص کی چار علامتیں ہوں گی۔ یعنی حضرت اقدس توں مراد حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ نے فرمایا کہ کعبہ کو تباہ کرنے والے شخص کی چار علامتیں ہوں گی۔ ایک یہ کہ وہ کج رفتار ہوگا، جسے پنجابی میں پھڈا کہتے ہیں۔ ایتھے وی آپ نے پنجابی لفظ ورتیا اور لفظ پنجابی آپ دی زبان مبارک توں ادا ہویا۔ اس توں ثابت ہوندا اے کہ پنجابی دا جیہڑا سوما، ماخذ، اوریجن لفظ پنجاب اے اور پنجاب توں پنجابی اے اور پنجاب تے ہند دو الگ الگ علاقے سن۔ ایہدا تذکرہ خواجہ صاحب دے کلام دے وچ، خواجہ صاحب توں ملن والی نثر دے وچ، آپ دے ملفوظات دے وچ، آپ دے سلسلے دے بزرگاں دے وچ وی ایہہ لفظ ملدا اے۔ خواجہ صاحب رحمۃ اللہ علیہ پنجاب تے پنجابی نال بہوں محبت رکھدے سن اور آپ دا کلام، سارا کلام اس دا آئینہ دار۔ ایہہ وی وجہ اے کہ اج عام مجالس دے اندر وی خواجہ غلام فرید دا کلام پڑھیا جاندا اے، سنیا جاندا اے۔